حضور نے فرمایا ایک وقت آئے گا لوگوں دے جوتیاں دے تسمے بھی بول پڑن گے۔ حضور نے فرمایا ایک وقت آئے گا کہ لوگ گھروں نکلن گے تو واپس آ کے انہوں دی ہر چیز دسے گی تیرے گھر وچ اے کچھ ہویا۔ حضور نے فرمایا ایک وقت آ جانا ہے۔ ہاں جی، یہ اقبال کہندا حضور یہ تہاڈی وجہ ہے ساری، ہر کجا بھی نہیں جہان رنگ و بو، آنکھ از خاکش برویت جستجو، یاز نور مصطفیٰ اورا بہارست، یا ہنوز اندر تلاش مصطفیٰ۔ اقبال کہندا قیامت تک جتنی بھی ترقیاں ہونیاں اور در رسول دی خیرات ہی، اور اس کے علاوہ کچھ نہیں۔ یہ حضور آ گئے، ورنہ اوہی عقل ہے آج سمندروں بھی چیر کے تھلے چلی گئی، اوہی عقل ہے جڑی جناب فضاواں میں چیر کے اتنے چلی گئی، جنگلوں تے پہاڑوں بھی چیر کے چلی گئی۔ صحابہ دریاواں نو لوکاں اتنے اتنے پتھراں بھی خدا منیا، تے جدو رسول اللہ آئے تے دریائے دجلہ دی نہراں جڑیاں سن نا طوفانی اٹھ رہی سن، تے صحابہ دریائے دجلہ تے پہنچ کے انہاں جدو پل توڑ دیتا، انہاں پل توڑ کے تے پار چلے گئے، شہر جی سی نا مطلب دریا سی درمیان ہے، اس طرف نس کے انہاں پار گئے تو انہاں پل توڑ دیتا۔ صحابہ جدو گئے تے پل تے ٹوٹیا تے پورے جناب طوفانی لہراں دریائے دجلہ دیاں، تے حضرت سعد کھڑے ہو گئے۔ آپ نے فرمایا ہوئے جاننا اسی کون ہاں؟ انہاں کہا اسی محمد عربی دے غلام ہاں، اساں پار جانا ہے۔ راوی کہندے ہیں سلمان فارسی تے سعد ابن ابی وقاص گلاں کردیاں کردیاں گھوڑے وچ سٹ دیتے، شلوارہ بھی نہیں چھنگیاں تے گھوڑے نو بھی تیز نہیں کیتا بھی خیال کریں دریا وچ بڑا، کہندے ہیں جویں گلاں خشکی تے کردے آندے سن ایویں کر کے گھوڑے دریا وچ سٹ دیتے۔ دین دا کام انج ہوئے، میں جڑی گل کرن لگا حضور نال بھی پیار ہوئے تے لوگ کہنے جھلا، صحابہ نو نہ کہنا ہے جھلین، صحابہ نو کہا بھئی یہ جھلین، صحابہ کوئی گڑیاں کھا کے پتھر مارنے، دنیا دی عقلاں جتھے مکدیاں نو تو صحابہ دی عقلاں شروع ہو گیا۔ ہاں